وسدے رہو۔ میری غم دے تھکیڑے توں اکھ لگ گئی، آپے سوچاں دے پنچھی دے پر کھل گئے۔ ذہن یاداں دے جھرمٹ دے وچ پھس گیا، میتھے مڑ میرے ماضی دے در کھل گئے۔ مینوں یاد آیا کہ میرا بچپن مثال ہا زمانے اتے، میتھے قسمت دی دیوی مہربان ہا۔ میرا دل ہا محبتاں دی آماج گاہ، گو میرا ذہن بھولا تے نادان ہا۔ پیر رکھیوم جوانی دی دہلیز تے، او وی ویلا بڑا پر امن مل گیا۔ مڑ حیاتی دے شاہراہ دے کہیں موڑ تے، مینوں لوڈا جیہا ہک سجن مل گیا۔ پہلے پہلے خاموشی دی بکل دے وچ اکھیں جھکیاں دے نال او گزردا رہیا۔ اوہدی ایہا ادا مینوں بھاندی رہی، میرا دل اوہنوں تک تک کے ٹھردا رہیا۔ میرے متھے دا مقسوم انج چمکیا، آپے متاں دی مشکل چا حل کیتی اس۔ میرے راہ تے کھلوندا ایں کس واسطے؟ ہس پیا، نالے رک رک کے گل کیتی اس۔ میرے دل دا وی مڑ حوصلہ ودھ گیا، ہتھ ودھایا چا میں دوستی واسطے۔ ایویں ویلا ونجاون دا کیا فائدہ، زندگی ہے بنی دل لگی واسطے۔ اوہدی ہر گل میرے دل تے ثبت ہو گئی، اوہدا ہر لفظ کملے دے ہاں لگ گیا۔ آئی مڑ ہک مبارک گھڑی دوستو، اوہ لوڈا سجن میرے ناں لگ گیا۔ مڑ اچانک کسے دی نظر لگ گئی۔ وسدے رہو یار۔ مڑ اچانک کسے دی نظر لگ گئی، پھس گیوم میں غریبی دے گرداب وچ۔ میری آساں، امیداں تے سدھراں دے گھر لڑھ گئے بدنصیبی دے سیلاب وچ۔ میری قسمت نوں رب جانے کی بن گیا، میرے دل اتے زخم اک شدید ہو گیا۔ جیہڑا آہدا ہا زندگی توں پیارا ایں توں، اوہ بندہ اچانک بے دید ہو گیا۔ میری نصرت نوں یکدم شکست ہو گئی، مان ترٹدے گئے، بخت ڈھلدا گیا۔ اوہدا سانگا جو مبنی ہا اغراض تے، بخت ڈھلدا گیا، او بدلدا گیا۔ اوہدے نکھڑن دا صدمہ خدا جاندا اے۔ میری اکھیاں چوں مینہ بن کے وسدا رہیا، او میری اکھیاں چوں ہنجواں دی برسات رہی، او کھلوتا چوبارے تے ہسدا رہیا۔ مڑ کی ہویا؟ بہت شکریہ، بہت مہربانی میرے چھوٹے بھائی، بہت شکریہ عزیزم، اللہ سلامت رکھے جی، وسدے رہو۔ مڑ کی ہویا؟ بسم اللہ جی طارق خان، بہت شکریہ، بہت مہربانی سائیں، توجہ کرنی اے۔ مڑ کی ہویا؟ متھا رکھ کے مقدر دی زنجیر تے، دل مچلدا رہیا، میں تڑپدا رہیم۔ رات پونم دی ہا، اوہدی تلیاں اتے لگی کہیں دی حنا، میں تڑپدا رہیم۔ بخت ہریا تے عاقب سجن پھٹ گیا۔ میرے چن دی وفا وی جفا بن گئی۔ اوئے او تاں خوش باش ہے نویاں سجناں دے وچ، میری زندگی مسلسل سزا بن گئی۔ بسم اللہ، وسدے رہو، سلامت رہو۔